بسم اللہ الرحمن الرحیم۔ میرا تاخیر نظم کے لیے دعوت دیتا ہوں صاحبزادہ ابو ہریرہ یزدانی ابن مولانا عبدالرزاق یزدانی حفظہ اللہ تعالی وہ تشریف لائیں اور نظم پیش کریں۔ صاحبزادہ ابو ہریرہ جیڑے رستے تو سنت دی خوشبو آوے اس رستے تے چلنا چاہیدا اے۔ جیڑے رستے تو سنت دی خوشبو آوے اس رستے تے چلنا چاہیدا اے۔ جیڑا پاک نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا چاہیدا اے۔ تے پاویں دنیا رس دی تے رس جاوے اکو اللہ کولوں ڈرنا چاہیدا اے۔ نبی میرا چند ابو بکر ستارہ، نبی میرا چند ابو بکر ستارہ، جنتی مہمان ابو بکر پیارا۔ نبی میرا چند ابو بکر ستارہ، جنتی مہمان ابو بکر پیارا۔ نبی میرا چند، نبی میرا چند، نبی میرا چند ابو بکر ستارہ، جنتی مہمان ابو بکر پیارا۔ میرے سونے نبی دا تے دنیا تے جوڑ نہیں، میرے سونے نبی دا تے دنیا تے جوڑ نہیں، آپ جیسا رب نے بنایا کوئی اور نہیں۔ رب فرمایا محبوبہ تو ہے سب نالوں پیارا، جنتی مہمان ابو بکر پیارا۔ نبی میرا چند، نبی میرا چند، نبی میرا چند ابو بکر ستارہ، جنتی مہمان ابو بکر پیارا۔ مدنی تو پہلا سارے نبیاں دا دورے، مدنی تو پہلا سارے نبیاں دا دورے، مدنی تو بعد کلے مدنی دا دورے، مدنی تو پہلا سارے نبیاں دا دورے، نبیاں تو بعد سونے مدنی دا دورے۔ نبی میرا سونا، نبی میرا سونا، نبیاں سارے آندا آخری شمارا، جنتی مہمان ابو بکر پیارا۔ نبی میرا چند، نبی میرا چند، نبی میرا چند ابو بکر ستارہ، جنتی مہمان ابو بکر پیارا۔ رب دا حبیب ساڈی جند ساڈی جان، رب دا حبیب ساڈی جند ساڈی جان، نبی پاک نال پیار ساڈا دین تے ایمان، نبی پاک دے بغیر ہے زندگی خسارہ، جنتی مہمان ابو بکر پیارا۔ نبی میرا چند ابو بکر ستارہ، جنتی مہمان ابو بکر پیارا۔ سچی گل آخنی ہے کسے تو نہیں ڈرنا، سچی گل آخنی ہے کسے تو نہیں ڈرنا، جینا ہے صحابہ نہیں ہے مرنا ہے صحابہ نہیں، سچی گل آخنی ہے کسے
سے تو نہیں ڈرنا جینا ہے صحابہ لئے مرنا ہریرہ اصحاب دے بغیر ہونا نہیں گزارا جنتی مہمان ابو بکر پیارا نبی میرا چن ابو بکر ستارہ جنتی مہمان ابو بکر پیارا نبی میرا چن نبی میرا چن نبی میرا چن ابو بکر ستارہ جنتی مہمان ابو بکر